عیسی دی بات میرا آقا فرماتا ہے میں رضا نو امامت دی پگ بناون آیا سیدہ پت نو پگ بنائیے میرا آقا فرماتا ہے میرا چھیکڑی سلام بس دروگا ویدہ پہ آئی تے قیدی اپنے زنجیر سمیت سیدادہ زندان اور مک گئی میرے عیسی دی بات پنجویں رجب دی رات بھی مکی علمان تے دروگہ اطلاع دیتی او حاکم وقت او اللہ دی لعنت ہوئی رضا دا بابا شہید ہو گئی پتھر دا پڑھن والا بندہ زامن نہیں ہوگا اجازت دے میں تو صدر آکھاں سید اس زندان چوجی میں رضا دے بابے دے میت نو بہر نہ آئیں سید و عزادارو بانی مجلس ہو معافی منگے سید ایک صدر پہ آدھا اس نے میرے پاک امام دی میت نو جدہ زندان تو بہر لے آئے نا اے جڑے ہاتھ ویکھے وطن تے ہن ہنوی اے بے حیاء ویکھا دے ونجو بغداد چو 4 مزدور تلاش کرو علمان مزدور تلاش کرو جڑے مزدور اس دا جنازہ چاہ کے لے جاویں سید آدھا بغداد جو ایک دیوار ہے جس دا نام ہے دیوار سادات آج تسی بہتر جاؤں دے ملتان لاہور جان والے بندے کچھ چوکن دے مستری مزدور کھلے ہوں دے ضرورت مند بندے سردار آن دے آگے لے ہوں دے اور ڈھیر سادات دی بھائی جان میرے سامنے اکثریت ہے اور کی صدر پیادہ حاکم وقت دا بھیجے یا ملازم آیا بھائی جان آدھے میں 4 مزدور چاہیے مزدور اکرمت دے آدھے نشاد کام کے کرنے جو مزدوری دسیے آدھے نہ پہاڑ کھودنا ہے نہ دریا دے رخ موڑنا ہے منہ منگی اجرت دینا کرنا کیا ہے آدھا ایک میت 4 مزدور جنازہ چاہویں علمان یا زہرا 4 مزدور جنازہ چاہویں عزاداروں جنازہ چاہیا مزدوراں میرے پاس ویکھیں میں 2.5-3 منٹ اور پڑھنے میں ویڈ شروع کرے سا اشارہ کرے سا تا آسی جنازہ اے جنازہ مزدورہ چاہیے سیدوں معاف کرے آئے توہ نامی مزدور ہے پھر بادشاہ جڑی ماتم دی کرے دیئے بھائی جان بغداد دی پولتے آکے نا میں صدر کینے آکھاں زواروں میرے مولا دے انہاں جی میں رضا دے بابے دا جنازہ رکھے ہے نا بس اے رکھ کے ٹر گئے کلی بیٹھی ای وین کریں دی آدھیے مولا وطن دے 18 دھیاں 19 پتار ہک تو ہویا جڑی تیرے میت وین کرے آ مولا جنی ہک بھی ہے او دا کم میت پہ رونا کی نہیں ہو میں تو نوکرہ بسم اللہ کرا مولا 19 پتار آزاداروں دھیاں میں پردے سلامت رانی آنکھی صدر پہ آدھا بھائی جان اسے بغداد دی بولتے ایوب اسکلانی پیرا بادشاہ تھی نالے کفن چاہی ودائے سیدادہ جدہ بغداد دے بولتے پہنچی ہے فال ینظر لا یمیناً و شمالاً سجے دے دے تے کھبے دے دائے آدھے وعدہ تو سچا ہے اللہ جانے نظر کیوں نہیں آنا جے ہاتھ نالے نہیں تو سردہ پرسا پیش کر یار اللہ جانے رسول دا بچڑا نظر کیوں نہیں آنا یہ ایک بڑی کو کائیے ہائے تیرا مقدار ہائے تیرا نصیب بابت سور شاہ جب نصیب تے بھائی جان مقدر دا غیر آئے اس لئے بھائی جان مستور دی آواز ہے ایوب جلدی آ اے تو تیری امتدار ہے بابا محسن شاہ جب لفظ ایوب آیا ماتم کر کے دے علمان اے کون ہے پردادار میرا نا جانن والی جب نیڑے آیا ہے زمین تے میت پیا اتے کے قیدی آلہ کمبا لائی ایک پردادار ہے آواز بیانی ہے جلدی کار یہ کفن دے سیدادہ کفن ملیا محمود نامی لوہار آیا ایک بی بی آدھی ایک گڑیاں لہا ان لائے سیدادہ جنازہ محمود نامی لوہار کوشش کی دیا میں گڑیاں لہانا سید گڑیاں نہیں ہڈیاں ٹوٹیاں اس نے جنت ربکی آلی آدھی ہے میں راضی ہاں او انہیں دفنا چھوڑ او قیامت دہانا او میرا موسیٰ کاظم ماتم حسین
یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین میں ہوں مقتول دعویٰ کیا پڑھتا جندی مقتل تنگ زندان جائیں 14 سال رکھوں دے وچو کھڑ کے پڑھیا قرآن تے جندی میات تے دھیاں نہیں سنگیاں تیری گال دا بہو ارمان کے جندی قبر تے سجدے ہائے وہ ڈے ڈے کے رات روندا صاحب زمانے او پنجویں رجب کو فجر ویلے تے بغداد دے شہر وچالے تھیا ہے اعلان جو قبر دے تے کھل گئے زہرا دے والے وہ کوئی قیدی ٹر گیا ہے وہ قیدی دے وچ تے جندی قیدی ہے 14 سال کوئی وارث ہے تاں جلدی آوے ایندا میات گیان سہاوے یا حسین یا حسین او پاسر جھولی وچ کاظم دا کہ روزارا کتھ کتھ رواں پاسر جھولی وچ کاظم دا کہ روزارا کتھ کتھ رواں پاسر جھولی وچ کاظم دا کہ روزارا کتھ کتھ رواں پاسر جھولی وچ کاظم دا کہ روزارا کتھ کتھ رواں او چھٹیے جے رنگ وچ قید تڑی چھٹیے جے رنگ وچ قید تڑی چھٹ گئے بقیا کتھ کتھ رواں پاسر جھولی وچ کاظم دا کہ روزارا کتھ کتھ رواں پاسر جھولی وچ کاظم دا کہ روزارا کتھ کتھ رواں ادھی رات کو تیری پگ چم کے زندان چ روندی رہ گئیاں
جھولی وچ کاظم دا یک روزارا کت کت رواں میرا قاسم زہر دسے کہ کنوں اتھے حل ملا سریاہ دا پے میرا قاسم زہر دسے کہ کنوں تے حل ملدا سریاں دا پے اتھے تیرے کفن دا مسئلہ ہے تے کفن دا مسئلہ ہے گیا پسلا کت کت رواں بازار جھولی وچ کاظم دا یک روزارا کت کت رواں بازار جھولی وچ کاظم دا یک روزارا کت کت رواں میں ہاں بچڑا جا پھر صادق دا تے میں ڈاڈا پاک علی تہوں ظلم دے نال چھڑائی گئی میں تو یسرب دی نگری تے وچ تنگ زندان دے گزر گئی تے بے وطن دی کل زندگی تیری فدا ٹھکانوں محروم تھئی وہ میں قیدی دی ڈاڈی اُتھ شام وچ سالاں دی پچھ دی رسان کڈالا سے شام جو سالان دی پچھ دے رسان کڈالا سے اتھ کاظم بچڑا تو آدے کاظم بچڑا تو آدے زنجیر لہا کت کت رواں بازار جھولی وچ کاظم دا یک روزارا کت کت رواں بازار جھولی وچ کاظم دا یک روزارا کت کت رواں گوہری زہرائے وین کرے ہر سفر چ ہٹی ہے پاسے دیکھو میں کو پوری سے کان سڑے دی ہے دی ہے ہر کار ببلا کت کت رواں بازار جھولی یا حسین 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 یا حسین
پہنچے تر پاویں کربل دے پاسے حبیب میرا جڑا خط پہنچے تر پاویں کربل دے پاسے حبیب میرا جڑا خط پہنچے تر پاویں کربل دے پاسے حبیب میرا جڑا خط پہنچے تر پاویں کربل دے پاسے حبیب میرا جڑا خط
مثال